پیغمبر تے صحابہ رضوان اللہ علیہ مجمعین ماشاءاللہ نبی پاک دی قبر پاک نالو اچھی قبر کائنات چ کسے دی ہے؟ بولیے نہیں. نبی دی ذات نالو اچھی ذات کسے دی ہے؟ نہیں. آقا دی قبر پاک مدینے چ موجود ہے. کسے صحابی نے نبی دی قبر دا طواف کیتا ہے او دا نام لو. کسے صحابی نے نبی دی قبر تے اچھاڑا پایا او دا نام لو. کسے صحابی نے پیغمبر دی قبر نو غسل دیتا ہے او دا نام لو. کسے صحابی نے نبی دی قبر تے سجدہ کیتا ہے او دا نام لو. آخر ایڈی وڈی جماعت 1.5 لاکھ صحابہ نے تے قبر بھی ہو جدے نالو اچھی قبر کائنات چ ہے ہی کوئی نہیں. بولیے. بلکہ صحابان کے کہنے لگے اللہ رسول فلانے ملک چ گئے اتھوں دے لوگ اپنے بادشاہاں نو سجدہ کر دے سن, اجازت دیو اسی تھانوں سجدہ کریے. جگاں دے پیر فرماندے نے اگر میں سجدہ کرن دی اجازت دیندا تے عورت نو کہندا اپنے خامد نو سجدہ کر, لہذا میں سجدے دی اجازت نہیں دیندا. احترام سمجھ کے سجدہ کرنا حرام ہے, عبادت سمجھ کے سجدہ کرنا شرک ہے. سجدے دیاں دو قسم ہیں, ایک احترام ایک عبادت. جڑا مزاراں تے سجدے کیتے جاندے نے عبادت سمجھ کے ہوندے نے, عبادت سمجھ کے. پھرنا تے ہدہد پرندہ ہی چنگا ہے. جنہیں کیا سی نبی سلیمان نے پوچھا سجدہ کنوں کرنا چاہیے, ہدہد آندا ہے اللہ یسجدوا للہ. یہ ہدہد ایڈی گسری والا ہے تے اے دے چ بڑی غیرت جے خدا دی قسمیں نو اللہ دی ذات دا شرک وارا نہیں کھاندا. تے ایڈے ایڈے بڑے مولویاں دے سر نے تے 20 کلو دیاں پگاں نے تے لوکاں نو شرک والے پاسے لایا. ظالمو قیامت نو رب نو جواب کی دینا. نبی دے کسے صحابی نے آمینہ دے لال دی قبر پاک تے سجدہ کیتا نہیں, طواف نہیں کیتا, غسل نہیں دیتا, اچھاڑے نہیں پائے. پھر مینوں کہن دے ما انا علیہ و اصحابی. وہ کیڑی جماعت ہے یار اس دور چ جڑی پکی قبر نو بھی گناہ سمجھدی ہے بنانا؟ بولو وہ بولو دے صحیح یار. اہل حدیث جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اے میرے پیارے علی, جی اللہ دے رسول, فرمایا کوئی بھی پکی قبر نظر آئے وہ قبر تو مٹا دینی ہے, ٹھا دینی ہے. اللہ اللہ اللہ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی دے اندر میرے پیغمبر نے ڈیوٹی لگا دیتی ہے. علی ایک بلس تو اتے قبر نظر آئے انہوں برابر کر دینا. میرے پیغمبر دی قبر پاک کچی ہے, آپ دی لحد بنائی گئی, لحد دے اندر جگاں دے پیر دی میت پاک نو رکھیا گیا, کچیاں اٹھاں اتے جوڑیاں گئیاں, کچی قبر بنائی گئی. نور الدین زنگی دے دور دے اندر جدوں کوئی یہودی جڑے سنتھلیوں دی سرنگ بناندے آمینہ دے لال تے جسم پاک نو کڈن دی کوشش کی تھی تو نور الدین زنگی نے ادو پھر لویا پنگلا کے دوالے جڑی ہے دیوار جڑی ہے لوہے دی بنوائی تاکہ پیغمبر دے وجود پاک نو کوئی نقصان نہ پہنچا سکے, نبی دے وزراء نو کوئی نقصان نہ پہنچا سکے. میرے پیغمبر دی قبر اندر کچی ہے, ابو بکر و عمر دیاں قبراں بھی کچیاں نے. کسے صحابی نے پکی قبر نہیں بنائی, اگر بنائیے تو گناہ پیش کرو. ایویں مسلک اہل حدیث دی حقانیت میں بیان نہیں کرتا. دنیا دی کوئی ایک بات لائیے جڑی صحابہ دے منہج کے خلاف اہل حدیث دی ہوئے, بولیے. تو سمجھ آ رہی جے کوئی نہ چپ کر کے گوڈے چھڑ دے ہو.
पैगंबर दे किसे सहाबी ने पक्की कबर बनाई? पक्कियां कबरां सहाबा ने ढाइयां ने बनाइया, एक बली से एक गिज तो ऊंची कबर नहीं बनाई। वीडियो देखने का शुक्रिया। मेहरबानी करके अपनी दुनिया यूट्यूब चैनल को सब्सक्राइब जरूर करें।